اللہ علیہ بی بی زینب پاک آئی ہے، اپنے ویر کو مبارکبادی دیتی ہے، تینوں مبارک ہوگی، اللہ پاک نے تینوں ہم شکل پیغمبر اے بیٹا عطا فرمایا ہے۔ میرے پاک امام حسین علیہ السلام نے فرمایا ہمشیر مانگ کیا مانگ دی ہے، آپ نے کوئی سونا نہیں منگا، کوئی چاندی نہیں منگی، کوئی مال تے دولت نہیں منگی، یہ کجا کے لاکھ بار مبارک آپ نو ہووے تے صاحب رسول اللہ دا ہم شکل نبی تینو پتر دیتے ہے لکھ احسان خدا دا دے عوض مبارک باتی دیو اے چاچا زہرا دا جدا مسئلہ سی کر واپس دے سان ہے وعدہ گھین بھرا۔ میرے پاک امام حسین علیہ السلام نے فرمایا ہمشیر اے گل ٹھیک ہے، اج میں تو کوئی نہ پیا دیر نہ پیا کریندا، ایک ایسا دور سی نانے دی شریعت تے ڈاکو پائے ویسن او بچاون دی خاطر مینوں علی اکبر دی ضرورت نہیں ہونی وی، جڑا میں منگا تو بھی دیر نہ پئی کر، تو بھی دیر نہ پئی کریں۔ بی بی پاک نے کیا فرما ٹھیک ہے بھائیا اے گل بھی تو یاد رکھے، اج تو دے نہ پیا نانے دا مدینہ جنا میں نے سا نانے دا مدینہ اسی کربلا دا ٹبا اسی حافظ قرآن اسی نانے دی شریعت دا پاسمان اسی ان نانے دے دین تے ڈاکو پائی گئے نے۔ میرے پاک امام حسین علیہ السلام نو علی اکبر دی ضرورت پائی گئی ہے، اپنی بہن دے خیمے دے دروازے تے ون کھڑوتے ہاتھ دن کیا دن تینو ممڑی سمیج کے عرض کریں تے سن پنج تن پاک دیا دے میری نہیں نبی اسلام بنا مینو اکبر پتر والا دے تیرا وعدہ ہے جدا مسئلہ سی اج ہو گئی ختم میادے میں گانا بننے اکبر نو کر ویر دی بہن امداد۔ علی اکبر نے فرمایا جا بیٹا اپنی پھوپھی اما جان دے کول اجازت لے لیا، 18 سال دی محنت اچھا نوکری دونی اتے تینو امڑی سمیج کے عرض کرے نا تے سن پنج تن پاک دیا دے میری نہیں نبی اسلام بنا مینو اکبر پتر والا دے تیرا وعدہ ہے جدا مسئلہ سی اج ہو گئی ختم میادے میں گانا بننے اکبر نو کر ویر دی بہن امداد۔ میرے پاک امام حسین علیہ السلام نے فرمایا بیٹا جا اپنی پھوپھی اما جان دے کول اجازت بھی لیا، 18 سالاں دی محنت بھی بخشوائی۔ میرے پاک امام دے پیارے صاحبزادے جناب سیدنا علی اکبر ہم شکل پیغمبر چلنے لاسن اپنی پھوپھی اما جان دے خیمے دے اندر داخل ہون کیا دے دن بی بی پاک قرآن دی تلاوت بیٹھی کریں دی، بی بی پاک قرآن دی تلاوت بیٹھی کریں دی ہے۔ پیاری علی اکبر ون کے اپنی پھوپھی جان نے قدمت ہاتھ رکھے نے قدم بوسی فرمائے نے بی بی پاک فرمائے دی میرے چمن امید دا تازہ گل تے میرے قدمات ہاتھ لانی تو ساری شکل محمد دی میرے سامنے نیر وہا نہیں، میں سمجھ گیا پیا جگ تو دے کر گالی سچ گھبرا نہیں، تینوں سال 18 پال میں اکبر میرے بولن دی ہن جھان روک رہے دیو انشاءاللہ یہ آنسو آنے پہ نہ تھوڑے یہ بخشش دا بہانہ بڑھ سے بی بی پاک فرمے دیا میرے چمن امید دا تازہ گل تے میرے قدمات ہتھ لانی تو ساری شکل محمد دی میرے سامنے نیر وہانی، میں سمجھ گیا پیا جگ تو دے کر جالی سچ گھبرا نہیں، تینوں سال 18
پالمی اکبر میرے بولن دی ہن جھان اجازت ملی ہے بی بی پاک نے فرمایا بیٹا اکبر جا اپنی اماں جان دے کول اجازت لے لے کیونکہ تیرے نانے دا فرمان ذیشان ہے الجنت تحت اقدام الامہات جنت ماما دے قدماں دے تلے ہوندی ہے جا کے اپنی اماں جان دے کول اجازت لے لے او تیرے واسطے شادی تے جوڑے کھدی وے دیے او وی اس نو پا کے دکھا چا چہرہ بھی اس نو نکھا چا دیدار بھی کرا چا پیارے اکبر جناب جنا چلین اپنی خوب اماں جان دے خیمے دے اندر داخل ہوئے کیا دیکھنی بی بی پا بھی قرآن دی تلاوت بیٹھی کریں دی صدقے جاواں قربان جاواں ان نشان دی عظمتوں عورت ایسے نرم و نازک دل دے مالک ہوندی ہے نہ دکھ سائے سنگ دی ہے نہ جناب سن کو مصیبت برداشت کر سکتی ہے لکھا سلام و میں ناپاک بی بیاں تے انہوں نے پتہ ہی اللہ نے فرمایا ان اللہ مع الصابرین جڑا بندہ صبر کرتا ہے اللہ پاک دے نال ہوویندا ہے انہوں نے پتہ ہی اللہ سارے نال صبر دا دامن نہیں چھوڑا اور قرآن پاک دی تلاوت بیٹھی کریں دیئے کیڑی آیات پہ پڑھ دیئے بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا قرآن پاک دی تلاوت بیٹھی کریں دیئے کوئی ہائے نہیں وائی نہیں کوئی جناشن پریشانی نہیں اللہ پاک دی صبر دوتے رضا دوتے راضی ہیں اللہ پاک دی پیارے محبوب پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وسلم نے بھی فرمایا او دنیا والوں میں تھوڑے کو دو چیزاں چھوڑی وینا ایک قرآن چھوڑی وینا دئی آل چھوڑی وینا نہ قرآن آل کو جدا ہے نہ قرآن آل کو جدا ہے نہ آل قرآن کو جدا ہے اتنے سخت وقت کے اندر وقتی قرآن دا دامن بیویاں نے نہیں چھوڑا قرآن دا دامن نہیں چھوڑا علی اکبر گئن اپنی اماں جان دے قدم دے اوتے ہاتھ رکھنے قدم بوسی فرمائے نے بی بی پاک نے کیا فرما دے میرے ملک خسائل محصورت تے رکھوال ہوگی پنج پاکے تو وار لہیں دامن اے کل پوشاکاں پاکے پتی گزرے سی اماں تڑیتے دل تے بار سہا کے اسی 18 سال دی محنت ہائی جڑی لٹیے شامیاں آکے جناب کپڑے پہ پہنے علی اکبر کپڑے پہ پہنے شادی والے جوڑے پا کے اماں کو دکھانے پہن او ناچنی خیمے دے اندر جو سہن دے اندر چلے نا شاہ نے قلم اٹھائی اور یہ تینوں ماں پوشانا کہ پوئی وے اکبر تے ہن پیو تو کمار بدھائی ون تو موت دے پاسے ویندے اکبر ذرا کھل کے گلکھنی پائی ون تیڈا منہ مہتاب منور ہے رخ لال نقاب چھکئی ون مت کہیں بد نظرے دی نظر لگی اتو کالی کملی پائی ون انہوں نے حسین پاک باروں کھلوتے اچھا نوکری دے انشاءاللہ بلند آواز درود پاک سبحان اللہ دی تعریف کیا ہونا ابے میرے ملک خسائل محصورت تے رکھوال ہوئی پنج پاکے تو وار لہندا ون اے پل پوشاکاں پاکے بدی گزرے سی اماں تیری اتے دل تے بار سہادے 18 سال دی محنت ہائی جڑی لٹیے شامیاں توجہ فرماؤ بی بی پا جناب سن او جناب پوشاکاں پوائیں اپنے بیٹے نو پوشاکاں پویں دی پئیے علی اکبر پوشاکاں پا کے اپنی اماں جان کو دکھیندا پی آئے سہن دے اندر جو چلے نے سیاں دے اندر چلنے نے بی بی پاک رے دی پئیے عاشق نے قلم اٹھائی تے تینوں ماں پوشاک پوئی وے اکبر
تے ہن پیو تو کمار بدھائی ون تو موت دے پاسے ویندے اکبر ذرا کھن کے گلکھنی پائی ون تیجا منہ مہتاب منور ہے رکھو نال نقاب چھگئی ون متا کہہ بد نظر دی نظر لگی اتو کالی کملی پائی حسین پاک بالو کھڑوتن گھوڑا جھن کے کھڑوتن زین اتنے رکھی کھڑوتن لگام نو تھامی کھوتن کھڑوتن اہلیت پر پاک خیمے نے اندرو باہر نکل آئے میرے پاک امام حسین علیہ السلام نے فرمایا بیٹا چڑھ گھوڑے تے بیٹا چڑھ گھوڑے تے اہلیت پر چڑھن لگن گھوڑے تے تھوڑی اکھاں دی وچوں نیر بھی آئے رنے ہن مؤدبانہ طریقے نال کھلوتے ہن خیال اے پہ کروندے اج بابا سانو گھوڑے تے پیچھے چڑھندا ہے اے لگام نپنا اے زین نپنا اے تے نوکراں دا کام ہے سردار ان سارے کو اگوں کھلوتے ہن جناب خدمت کریندے گھوڑے تے چڑھائندے پے ہن جے اکھاں چوں نیر آئے میرے پاک امام حسین علیہ السلام نے فرمایا بیٹا روندا کیوں ہے نانے دا مدینہ یاد آ گیا بہن سغرا یاد آ گئی عرض کی ابا جان اے گل نہیں بہن سغرا بھی یاد واقعی آندی لیکن ہون جڑی گل پہ چل دی ہون اشقد علی اکبر چڑھیا گھوڑے تے یا نبی دے حسین رکابے علی اکبر نے عرض کی بابا مینو تھیندا بہو آداب نوکر چڑھنے او گھوڑے تے سردار نپے رکابے شاہ فرمایا میرا چن بچڑا تیرا نپن رکاب ثواب شاہ فرمایا میرا چن بچڑا تیرا نپن رکاب ثواب پر پاک گھوڑے تو سوار ہوئے چند قدم گھوڑا چل رہے چند قدم گھوڑا جو چل رہا ہے میدان کردار اندر چلتا پیا ہے اور دنیا دے دی پئی ہے آسمان بھی دے دا پیا ہے زمین والے بھی دے دے پین سرین پرند کائنات دا ذرا ذرا پیا دیتا ہے ہم شکل پیغمبر اپنے نانے دے دین دے خاطر اپنی جان قربان کیوں پیا وینا گھوڑا چند قدم جو چل رہا ہے علی اکبر جناب سنگ گویندے پین امام حسین علیہ السلام نے دل کے اندر سوچا خیال کیتا سخی حسینہ اینے سونے بیٹے روز روز نہیں جمدے پتنی واپس بھی ولدا ہے کہ نہیں ولدا ایک منت لا تے سنو والا سر کے سینے دے نال لا اور تو میں دتا ہن ون اکبر تے ایک منت پاوے تے لائی ون تو موڑی واگا گھوڑے دیاں ایک وار تمو دکھلائی ون آ بابا سد پہل میاں دیا پتر مینو گل لائی ون جو بات تڑے میں رہنا سنگ سا مینو قبر دی جھاٹ دکھائی ون علی اکبر جناب سن واپس آئے پھر ابا جان ملنے پھر واپس چلے گئے میدان کارزار کے اندر پہنچے آپ نے رجز پڑھے اشقد علی اکبر ہے میرا نام دادا مرتضی میرا علی اکبر ہے میرا نام دادا مرتضی میرا علی اکبر ہے میرا نام دادا مرتضی میرا سخی لجپال کا بیٹا ہوں نانا مصطفیٰ میرا سخی لجپال کا بیٹا ہوں نانا مصطفیٰ میرا شبیہ مصطفیٰ کہتے ہیں مجھ کو سب جہاں والے زمین والے سما والے مکانوں لا مکان والے اکبر نے اچھا انشاءاللہ پڑھتے ہیں کیا فرمایا رجز پڑھے علی اکبر ہے میرا نام دادا مرتضی میرا علی اکبر ہے میرا نام دادا مرتضی
مرتضی میرا سخی لجپال کا بیٹا ہوں نانا مصطفیٰ میرا سخی لجپال کا بیٹا ہوں نانا مصطفیٰ میرا شبیہ مصطفیٰ کہتے ہیں مجھ کو سب جہاں والے زمین والے زمان والے مکانوں لا مکان والے رجس پڑھے فرما سنو سنو کوفے والو جان دیو میں کون انا علی اکبر بن حسین بن علی اہل البیتی فرمایا میں علی اکبر ہاں میرے ابا دا نام حسین ہے پھر میرے دادے دا نام علی یہ شیر خدا ہے میری گل فرمائی لڑن وقت ایک جوان حاضر تھیا میدان چایا آپ نے تلوار اکبر یہ چمکائی لہائی ہکے وار نال سر قلم کر دیتا بیا جوان آیا ادا بھی سر قلم کر دیتا بھی آیا ادا جوان ادا سر بھی قلم کر دیتا جب کے بعد دیگرے چار جوانا دا سر آپ نے قلم کر دیتا عمر پکار کے اٹھا او کوفے والوں او یزید سپاہی ہوگا ایو حال نہیں آتا ایو حال رہا تھا یہی کو جوان بھی تھارے سارے ہوتے قابو ہوئے ایویں نہیں مل کے سارے جناسن حملہ کرو سارے نے آسو پاسوں ویڑ گیڈا نیز تیران دی تیران دی بارش پہ ہوں دیئے نیزہ دے بھالان دی بارش پہ ہوں دیئے میرے پاک ایمان دے پیارے صاحبزادے جناب سیدنا علی اکبر ہم شکل پیغمبر جڑے پاس بھی گھوڑا دوڑائیں دن صفان یا صفان کپ کے رکھ دیتیاں صفان یا کفا صفا کپ کے رکھ دیتیاں او فنار کافی جناب کوفیانوں کیتا پھر جناب پیاس نے تنگ کیتا عرض کیتیا یا عباد اللہ اے ابا جان میں پیاسا ہاں پیاس لگی ہے گھوڑا فرما صبر کرے تھے اندر رائے باہر نہیں آونا باہر نہیں آونا آپ گئے میدان دے اندر علی اکبر پاک تشریف فرمائے زمین نے ہوتے آپ دا سر مبارک چاہتے اچھا جی دوبارہ پڑھتے بی بی پاک نے عرض کی تھی مہربانی فرما میں کوئی نہ لے چل میرے پاک امام حسین علیہ السلام نے فرمایا نا اج میدان دے اندر اپنی بھی کھڑوتن تے اوپری بھی کھڑوتن فرما تیرا درجہ کہندے کول گھٹ بھی کوئی نہیں مہربانی فرما تو تھئی رائے عاشق آیا اج وچ میدان کھلوتے تے کئی سوئے تے انسوئے میں شان تیری دا واقف ہاں میری شان دی واقف تو ہے تیرا درجہ کہہ تو گھٹ کے نہیں تو شیر خدا دینو ہے میں لاش اکبر دی چائیاں دا ول رل کے روسوں دوں میرے پاک امام حسین علیہ السلام میدان کربلا دے اندر داخل میدان کارزات دے اندر داخل کیا رے دن ایجت پر زمین تے تشریف فرمائے خدا سر مبارک اٹھا کے اپنی گود دے وچ رکھا لیکن کوئی ہائے نہیں کی تھی وائے نہیں کی تھی اللہ پاک جو فرمانا پیا ہے ان اللہ مع الصابرین جڑا بندہ صبر کرتا ہے اللہ پاک فرماتا ہے میں اس بندے دے نال میرے پاک امام حسین علیہ السلام نے گو کے صدمہ بہت زیادہ ہے ہار تو بھی زیادہ ہے لیکن قربان دے آپ دی شان تے عظمت تو آپ نے علاوہ شان کوئی ہائے نہیں کی تھی وائے نہیں کی تھی کوئی سینہ کو بھی نہیں کی تھی میرے پاک امام حسین علیہ السلام پھر بھی رب دا شکر بیٹھے ادا کریں الحمد الحمد بیٹھے الحمدللہ او میرا مولا تیری شان تیری عظمت تیرا مقام تو راضی ہے میں حسین بھی راضی ہوں علی اکبر ہی کیا لکھاں علی اکبر ہوے نا تو مگرا ونجے تو قبول کرے نہ ونجے میں تیری ذات تے میں تیرے نام تے قربان کرے نہ ونجا علی اکبر جناب شان سے مبارک جھولی چ پائیے عاشق نے قلم اٹھائیے او دے پاک سر جھولی علی اکبر دا تے بیٹھا بل زلفاں دے کھولے الحمد پڑھے تے شکر کرے گیوں وچ پردے سدے رولے تیری بہن بیمار کتا جو ہوسی گھلے ہجر پھرا کدے جھولے
دلگیر دے پیر دا دیکھ صبر الحمد الحمد سید بول وقت پڑھ دیں اور اے جڑا کلام میں پڑھا اے سارے علاقے دے دلگیر صاحب غلام حسین انہاں دا کلام ہے اچھا کہتے پاکے سر جھولی علی اکبر دا تے بیٹھا بالو زلفاں دے کھولے الحمد پڑھے تے شکر کرے نیاں وچ پردے سدے رولے تیری بھین بیمار کتاگ ہوسی بھلے ہی کر فراق دے جھولے اور دلگیر دے پیر دا دیکھ صبر الحمد الحمد سید بول پھر بھی اس رب کائنات ذکر بیٹھا کریں دے الحمد بیٹھا لینا شکر بیٹھا کریں دے کوئی ہے نہیں مفسرین کرام لکھ دینے تاریخ والے لکھ دینے جنہاں میرے پاک امام حسین علیہ السلام اکبر دی لاش شامن تو پہلے آپ دی داڑھی مبارک کالی آئی جنہاں اکبر دی لاش چاہیے غم دی وجہ کھولوں داڑھی بھی سفید ہو گئی میرے پاک امام حسین علیہ السلام اپنے ہم شکل پیغمبر جناب سیدنا علی اکبر رضی اللہ تعالی عنہ دی لاش مبارک چاہ کے خیمے دے اندر آئے علی اکبر نے عرض کی دی ابا جان مہربانی فرماؤ چاہی کی منت لاؤ چاہ میں بہن دینا وعدہ کر کے آیا میں 7ویں دیار والا سا 7ویں گزر گئی ہے 9ویں گزر گئی ہے 10ویں دے پیچھا میں ڈل دے پہنا مہربانی فرماؤ چاہیے خط لکھو چاہ میرے طرفوں کیڑا خط ہے وعدے بار جدائیاں دے نبھوئے سے ہو نہیں نبھتی دین نبی تو خط لکھ دے وہ بی بی سغرا کو میری بہن ناراض نہ تھی تو مجبوریاں دے لاچاریاں ہل نہیں اجازت ذات ربی تو دکھ سکھ گزر دلگیر ویسے اس دنیا دی سفری تو مہربانی فرما اے میں جناب شان اے پیغام نے چھوڑا میرے پاک امام حسین علیہ السلام نے فرمایا ٹھیک ہے بیٹا انہوں بی بی پاک مدینے پاک دے اندر رہا بیٹھی تقدیر دامی دے پیچھا میں ڈھل لینا جلے بی بی سغرا پاک مدینے پاک دے اندر موجود ہے اور رو رو کے بیٹھی عرض کر دی کیڑی ہے ادھے ڈھلے ڈہویں دیان پیچھا میں میرا ویر گھر آویں تے منگتے دعائیں بیٹھیاں ڈھلے ڈہویں دیان پچھاویں میرا ویر گھر آویں تے منگتے دعائیں بیٹھیاں سونا مکھڑا تو یان دکھاویں شالا جیویں لبھاویں تے منگتے دعائیں بیٹھیاں میرا ویر اکبر پیارا میری دل دکھی دا سہارا میرا ویر اکبر پیارا میری دل دکھی دا سہارا کوئی بن بردحال لکھ ویر لجپال کیا بنے تیرے نال کوئی بن بردحال لکھ ویر لجپال کیا بنے تیرے نال قائم ہووے نے بھی رواں دے نامے وہ قائم ہووے نے بھی رواں دے نامے اکھی دیکھے سہرا پاویں تے منگتے دعائیں بیٹھیاں ڈلے ڈہویں دیان پچھاویں میرا ویر گھر آویں تے منگتے دعائیں بیٹھیاں سونا مکھڑا تو یان دکھاویں شالا جیویں لبھاویں تے منگتے دعائیں بیٹھیاں او وعدے دادی جڑا کر گیا یہ اکبر وعدے دادی گزرا بی بی پاک نے کیا فرمایا دے دی وعدے دا گزر گیا گزر گیا تے بیمار رونی زار زارے کر کے منہ بن کر پل دو تے بیمار پئی سر مارے آ چلتی آ میرا ویر اکبر تے بیمار مولا چارے
دلگیر سائل تانگا ویر دیاں راہ دے دے وقت گزارے مینوں ظلمت دے خاطی دسی دے پانی بند کوئی دے دسی دے شالا خیریاں میں گھر میرا ویر اکبر گئی روندے ہے گزر شالا خیریاں میں گھر میرا ویر اکبر گئی روندی ہے گزر روندی بہنا روندی بہنا کویان راہ میں وعدہ بھولنا چاہویں تے منگتے دعائیں بیٹھیاں ڈلے دہویں دیان پچھاویں میرا ویری گھر آویں تے منگتے دعائیں بیٹھیاں سونا مکھڑا تو یان دکھاویں شالا جیویں اللہ بھاویں تے منگتے دعائیں بیٹھیاں جدو میرے پاک امام دے پیارے صاحبزادے جناب سیدنا علی اکبر رضی اللہ تعالی عنہ جامع شہادت نوش فرمایا ان اللہ و انا الیہ راجعون پھر اللہ پاک نے فرمایا او دنیا والو جڑے میرے راہ تے قربان ہو گئے اللہ پاک فرمایا والا تقولوا لمن يقتل فی سبیل اللہ اموات